تاں جا کے ایویں نہیں مقام ملتے ہوں پہلے زہر علم پھر ایڈے لمبے سفر ہن فیض لے کے ہن پہلے سلسلے دی تھوڑی جی گل سمجھا دے پہلے مرید ہوئے نے غوث پاک دے میرے غوث پاک دا وی سلسلہ طریقت مولا علی مشکل کشا نال ملدا ہے حضرت شیخ شہاب الدین دے بھی مرید ہوئے نے انہاں دا بھی سلسلہ طریقت مولا علی نال ملدا ہے خواجہ قطب الدین مودود چشتی دے مرید ہوئے نے انہاں دا بھی سلسلہ مولا علی مشکل کشا نال ملدا ہے تین بزرگاں دے کنہ دے سستی نو چھٹ تے ذوق نال بولو نا بادب طریقے نال بہو بادب طریقے نال ان تین بزرگاں دے اندر روحانیت منزلتیں کیتیاں نے تین سلسلے دے اندر پھر تو چلدے چلدے حضرت سخی سرور واپس وطن والے سفر شروع کر دیتا ہے ہن وطن والے سفر شروع کیتا ہے اللہ دی مخلوق نو پہلے خود رنگی جے نے پھر مخلوق خدا نو رنگیا ہے اے نہیں کہ پیر دا پتر جمدا جاوے الف تو بے نہ ہوے کس پیر انج نہیں انج پہلے منزلہ طے کرنیاں پیندیاں نے اج ایڈا کو چونگڑا جے ہوے نا الف تو بے نہیں آندی دنیا دی میں پیر ہے میں کہ انج نہیں انہوں حضرت سخی سرور وانگو زہری تے روحانی علم حاصل کرنے پہنے نے آج ایڈے ایڈے پچینگڑے پیریں دی اولاد ہوتے لوگ انہاں دے ہاتھ پیر چمہ لگ پہنے انہوں نے گمراہ چکر دینے گمراہ کرتے انہوں نے میں تکبر میں غرور وڈیائی یہ چیزاں پیدا ہو جاندیاں نے یہ چیزاں پیدا ہوون دے نال انہاں زہری علم سکھ دے نے نا روحانی علم سکھ دے نے دنیا میں انہوں چمن چٹن لگ پہنے گمراہ ہو جاندے نے ولیاں دے طریقہ نہیں ولیاں دے اے طریقہ وے باویں غوث پاک دا پتر ہووے علم زہری سکھنا پینا ہے علم زہری بولو بولو سستیوں بول دے نہیں جو علم زہری گمراہ آج کال دے مسڈنڈے ہوئی تانے کہ نکے نکے ہوندے جی پتر ہے بڑی منزلہ آلہ میں کہ اے پچونگڑے نو تالے پیشاب دے ہاتھ دھونے نہیں آدے تو اندے ہاتھ چوم چڑھ دے اندہ بیڑا کیوں خرق پہ کرنا ہے میرا علی شاہ دے والد گرامی نے پہلے عالم دین بنایا ہے پھر جا کے روحانی فیض بنیا ہے بابے فرید بھی انج کیتا ہے داتا علی حجویری بھی انج کیتا ہے خواجہ معین الدین بھی انج کیتا ہے خواجہ مودود چشتی بھی انج کیتا ہے غوث پاک بھی انج کیتا ہے علی احمد صابر کلیہ شریف والے بھی انج کیتا ہے غرض کے 1.25 لاکھ اللہ دے ولیاں پہلے زہری علم سکھیا ہے پھر روحانی منزلہ طے کر کے پھر مخلوق خدا نو فیض بنیا ہے کنی مسلح طے کیتی بچے سن بچپن تو لے دے علم سیکھنا شروع کیتا ہے پہلے مدرسے دے اندر فل پڑھے عربی فارسی سیکھے قانون شریعت سیکھیا پھر جا کے مرشد ہاتھ دے اندر بیعت کر کے انہاں کو روحانی منزلہ تے چلے ہاں جی فیض انج لے کے پھر واپس آئے نے اپنے علاقے ملتان شاہ کوٹ دے اندر ان چل دے بغداد تو لاہور دے اندر آئے نے اوتھے آ کے فیض ونڈیا ہے اللہ دی مخلوق دی دینی خدمت کیتی ہے رب دے ولیاں دی نشانی ہوندی ہے رب دی مخلوق دی دینی خدمت کردے نے دینی خدمت ایتھے مدرسہ کونی مسجد کونی صرف جی توید ٹھوکی جاؤ تے نظرانے لئی جاؤ توید ٹھوکی جاؤ تے نظرانے لئی جاؤ قوم نو گمراہ کیتی جاؤ قوم بچارے اگے جہل علم تو نہ واقف ہے وہ نہ سمجھنا ہے بس ہاں جی ولی وہی ہوندا جڑا تمیز داغا لکھے میں کہ نا ولی وہ ہوندا ہے جڑا دینی خدمت کر جاوے آپ پہ سنے گا تو تینوں پتہ لگے گا ہن چلدے چلدے لاہور تو چلدے سہدرا درائے جناب دے اوتھے آ کے ڈیرا لایا ہے او تو چلدے آپ دھوکل پنڈ دے اندر آئے نے اوتھے آ کے
बीत जाता है, रब दा वली कदम रंजी फरमाइए काफी अरसा बीत जाता है, ए ना होवे पुट्ठे सीधे लफ्ज लिख लवे तो आके बड़ा कमाल है। मैं कहा झूठिया इन्हां झूठिया ने तेनू मैनू अज बर्बाद किया है, ता साडी नस्ल दीन तू नसदी जा रही है। जे हुंदे सखी सरवर रंगे आलमे दीन अल्लाह दी मखलूक दी खिदमत इन करके वखांदे, इन करके उत्ते फिर फैज बनते गए ने दोंकल दे अंदर। उत्ते फिर आपने नजर करके एक पानी का चश्मा जारी किया है। दोंकल दे अंदर जिहड़े बंदे नूं कोड़ दा मर्द लगा हुंदा सी उस पानी नाल नहांदा सी, पींदा सी, अल्लाह शिफा अता फरमांदा सी। उतो फिर दोंकल तू सखी सरवर सैयद अहमद सुल्तान चले ने, चलते चलते फिर आ गए ने वापस अपने पिंड शाहकोट मुल्तान दे अंदर। किथे आए ने? मुल्तान दे अंदर। ये मंजिलां सारियां तय करके एडे एडे वड्डे बुजुर्गां कोलों फैज लैके, हाँ जी, इन्ना लम्मा चौड़ा सफर करके जिंदगी का हिस्सा गुजार के, ये नहीं कि अज जम्मिया तो कल पीर बन गया, अज जम्मिया तो कल फकीर बन गया, हाँ जी, नहीं। जिंदगी का इन समझो अद्धा हिस्सा इल्म सीखने के अंदर गुजार छड़िया है। कितना हिस्सा? अद्धा हिस्सा। पहले ज़हरी इल्म सीखा, फिर जाके रूहानी इल्म सीखा है, वो भी पीर गौस पाक शायद शहाबुद्दीन सोहरवर्दी हजरत मौदूद चिश्ती दे कोलों ताजा ते एडे वड्डे कामल बुजुर्ग। हुण तवज्जो दे नाल गल नूं समझ रहा है। हुण जदों वापस शाहकोट दे अंदर आए ने, जदों उन्होंने वेख्या खाला दे बेटियां ने मजीद सड़ भुज जाते ने, ये मुड़ आ गया है, असां इहदी हर चीज नपना चाहते हैं, हड़प करना चाहते हो। अल्लाह दे बंदिया फकीर दी अगे निशानी हुंदी है, दुनिया की हर चीज छड़ देंदा है पर अल्लाह दा दीन नहीं छड़ना।